حضرت سید رضی اللہ تعالی بیان کرے نے نا دو صحابہ نے دعا منگیے، ایک دا نا حضرت سعد تے دوجے دا نا حضرت عبداللہ. دعا پہلے میں منگو جی. حضرت سعد رضی اللہ تعالی دعا پہ منگنے نا، اے میرے اللہ جیرے ویلے دشمناں نال ساری ٹکر ہوے اللہ اے جیاں دشمن میرے سامنے گھناویں جڑا طاقت دے لحاظ نال مضبوط ہوئے، اپنا دفاع کرنا چنگی طرح تے جاندا ہوئے، میں حملہ کراں جواب دے وے آپس دے اندر ساری ٹکر لگے تے جڑے ویلے ٹکر لگے خوب مقابلہ ہون تو بعد اللہ میں اس کافر نو قتل کراں تے غنیمت دا مال میرے ہاتھ وچ آوے. نال والے بندے حضرت عبداللہ نے آکھے آمین. تساں دعا منگی دیے آکھے جی آ. حضرت عبداللہ رضی اللہ تعالی فرماون لگے ہن میں دعا منگنا تساں آمین آکھنا ہے. منگو جی. حضرت عبداللہ دعا منگیے ہے، پروردگار میدان جنگ دے اندر موجود ہیں، دشمن سامنے کھڑوتے ہوئے لڑائی شروع ہونا لیے، اللہ میرا مقابلہ ہوئے کہ مضمون دشمن دے نال دلیر دے بہادر ہوئے او اپنے ہنر دے جوہر لکھاوے تے میں اپنے فن دے جوہر لکھاواں ہاں. ٹکر ہون تو بعد لڑائی ہون تو بعد اللہ میں تیرے رستے دے اندر ہوں کافر دے تو شہید تھی ونجا ہاں. شہید ہون تو بعد نک بھی میرا کب گنے کان بھی میرے کٹ گنے تے جڑے قیامت میدان ہوئے تو رب العالمین میں نو فرماوے عبداللہ تیرا نگ کیوں کٹا گیا کان کیوں کٹے گئے تے میں اللہ تیرے دربار دے اندر عرض کراں فی سبیلک اللہ میرے کن کٹے گئے نک کٹا گیا پروردگار تیرے رستے دے اندر تے تو فرماویں صدق دا سچ آکھدا بھی ہے آمین. حضرت سعد رضی اللہ تعالی عنہ آمین آکھدے پین جڑے جنگ دے میدان دے اندر جنگ چھڑ گئی ہے حضرت سعد نے اپنے دشمن نو قتل کیتا ہے اون دے مال تے قبضہ کیتا ہے. حضرت عبداللہ دی ٹکر ہوئی ہے تے جڑے ویلے شہادت تو بعد دیکھ دینا دشمناں نے نک بھی کٹ چھوڑے کن بھی کٹ چھوڑے نا. حضرت سعد رضی اللہ تعالی بیان کرے نا دعا کرن وچ حضرت عبداللہ میرے تو نمبر گن گیا.